فیس بک ماڈل، یوٹیوب ماڈل، ٹویٹر ماڈل، ٹک ٹاک ماڈل 16 پرو میکس موبائل والوں سنو میرے چنو، بیٹی کسے دی ویخ نہ مریا کر، اوے پروفائل پکچر ویخ نہ مریا کر، نہ نمبر چوری کریا کر، نہ رکشے پیچھے چڑیا کر، نہ ہوٹل وچ کھڑیا کر، نہ پردے پیچھے وڑیا کر، نہ شرک دی بہنی وڑیا کر، نہ بے حیا دی بہنی وڑیا کر، نہ ویکھی مال شریکاں دے، ایمان مل دے نال نصیباں دے۔ پتر چپ کر کے گفتگو سنو، دھیان کرو، شدائی ہے کہ جان کے کرنا ہے؟ اے بچے ادوں دے اللہ معاف کرے تاڑے موکھل سنوان دے بال تاڑے کو سامبے نہیں جان دے، پتہ نہیں تسی بار پانی کیویں سام دے جی، آپ کی میں کھالاں دے پانی سام دے جے قسمیں موئے بننے ورنہ جی وڈی آن دے کاری شفیق صاحب وچ بیاہ کرو۔ اللہ سونیاں انہاں بچیاں نو صبر دے، دھیان نہ گل سنن دھیان نال۔ میرا چادر والا چان کدھر تر پیا؟ تو ان بال سامبن چلنا؟ اے میرا یار اللہ عمر چ برکت پائے، اے بچے نے مینوں پیار کر دینے، سونے چنو پیار نہ سنو تانو اللہ عمر چ برکت پائے، تے جاؤ میں تانو دعا دینا ہون دھیان نہ سننا ہے، تاڑی ساس تانو ساری عمر چھوٹا گوشت کھوائے۔ آوے آندہ ہائے ہوئے ہجے آئی نہیں تے پہلو ہائے ہائے لگے، ہوئے ہجے ساس نہیں بنی، آندہ بن جے گی۔ واہ واہ واہ، اے جٹا دے بال نہیں آتے جو بھی تو جو اللہ ہاتھ کھڑے کر کے کہنا ہے، سوغ مل دے نال دے، اوے داگی بیٹی کسے دی نہ کریا کر، اوے نا رب دی حد وچ بڑیا کر، نہ حداں سونیاں توڑیا کر، جو بھی جانگے اوہ وڈانگے، سوغ مل دے نال سارے پڑھو ایمان مل دے نال۔ ہوئے میرے پتروں اللہ دے نبی فرماندے نے، صحیح مسلم دی حدیث ہے، حضرت امام مسلم بن حجاج کہندے نے جڑے بندے نے ایک عورت نہ زنا کیتا اللہ 60 سال دی عبادت ہی ضائع کر دیندا ہے۔ کنے سال دی؟ 60 سال دی۔ صحیح مسلم چ حدیث ہے، امام مسلم بن حجاج 200 ہجری پیدا ہوئے، کنے ہجری چ؟ تے امام بخاری دے شگرداں چ تے ایڈے قابل شگرد سی امام بخاری دے، جڑی حدیث امام بخاری تے امام مسلم لکھن انہوں حدیث صحیحین کہنے۔ آج کتنے یہ میرے بچے بیٹھے ہیں پترو، ایک میری گل یاد رکھیا جے، تاڑے وڈ کے گاڑ تے بے کے گاڑ نہیں سی لانگ دے، بھی پینڈ چے کسے دے چاہتی نہ پڑ، اور بولو گاڑی بیندے سی گاڑ تے، آندے نہیں پنڈوں لنگن لگے ہیں تھلے اتر جاندے، تے نمبردار کوڑی تے بے کے کدی پینڈ نہیں ہی لنگیا کسے کر چاہتی نہ پڑ، وہ بولو ہے سی کہ نہیں؟ تے ہون اسی اپنیاں تیاں پیننوں آپ فلمہ وکھونے تے آپ مہندی دیاں تھالیاں پھڑا کے تے بار میرجا لاگے کھڑیاں کرتیاں، دولے دے یاراں نے تیریاں بیٹیاں نو مذاق کیتے، تیری غیرت خاک مل گئی، تے کجرالے دا بابائی بختے علی محلے میں تقریر پہ کرا، میں کہا قلم ہوئے سر کلمہ ٹوٹیاں، سینے دے وچ بلمہ ٹوٹیاں، عزت دیئے سٹینی نالوں ازرا بانو سلمہ ٹوٹیاں، پھر جا کے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا۔ تے وہ بات بابا میں نو کہن لگا پتر چپ کر کے گفتگو سنیا کرو، وہ بات بابا کھڑا ہو گیا تے آندہ ہے پتر مدنی تو کیڑی گل چھیڑ لیے، 7 میل دا ساڑا قافلہ سی تے 4 میل وڈیا گیا، تے کہندا میں اپنی جوان پہنا نو کیا جدو میں نعرہ تکبیر کواں تے تسا دریا چھال مار دینی،
تے فیصلہ آباد میں شعر پڑھیا تے اماں سمن آباد مینوں ملی تے آندی وے پتر میریاں جوان سہیلیاں نے کنواں چھالا مارتی خوہ تر کے اتنے آ گئے جوان دھیاں نے کیا عزت نہیں لٹاونی کنواں چھالا مارتیاں تے جے اج او دھیاں آن کے 77 سال پہلی والیاں ویکھ لن کہ اج جڑے مسلماناں لئی اسی ملک آزاد کرایا سی اے ایڈے وڈے کنجر نے انہاں نے قربانی دینی نہیں سی اوے انہاں دیاں پاک لاشاں تے تو تیاں نو مذاق بنا دیتا ہے دولہا دولہن دے ہاتھ وچ ہاتھ پا کے پوری برات نو دا مکھڑا وکھا رہا ہے ویڈیو فلم بن رہی ہے فیس بک تے چل رہی ہے کڑیاں نعتاں پڑھن دیاں نے گجرے پا کے سرخا پاؤڈر لا کے منڈورا دا سرما پا کے لیکسی میکسی تے لہنگا پا کے 3-3 لاکھ دا تے ہار گجرے گجرے پا کے تے مینوں تے ڈر پی گیا کہ تے کل نو سانو اے نہ آکھن قاری شفیق پرا ہو مدنی پرا ہو جمعہ یہی پڑھانا ہے خطرہ پہ گیا بولو ہو رہا ہے انج کہ نہیں ہو رہا عورت دا مانا پردہ ہے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے چے اسلام دہائی دے رہے آئے جسے اندر وڑ کے بہنا سی روز جیو تے آ رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی دکانہ ٹوان جا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی وڈا صوبہ چلا رہی ہے جسے اندر وڑ کے بہنا سی ابا کر ویلا بیٹھا تے آپ صبح چلا رہی ہے اوہ ہو رہا ہے کہ نہیں ہو رہا جیسے اندر وڑ کے بہنا سی روز جیو تے آ رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی فیشنی وال دکھا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی فیشنی وال کٹا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی زیندیاں پینٹاں پا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی گھوڑیاں ناچ دکھا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی مجرے خوب بنا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی کڑیاں بازار سجا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی فیشن شو دکھا رہی ہے جیسے اندر وڑ کے بہنا سی فلمہ خوب بنا رہی ہے مینوں آندے نے مدنی بولی نا یہ قوم ترقی تے جا رہی ہے بغیرتی دا نام ترقی رکھ لیا آپ بابیاں نو پوچھو کواریاں تیاں نے کدی داتن نہیں سی کیتا کوڑا داتن کیتا سی کدی کواریاں تیاں کدی سرما نہیں سی پایا لال جوڑا نہیں کدی پایا ہن دھولنا جناب کٹ سونیاں ہوندیاں تے ساری جانچ کڑیاں بہتا ہن تے اللہ معاف کرے اج چھپڑ وچوں جٹاں دی مجھ کڈنی اوکھی ہے گڈی وچوں مکھی کڈنی اوکھی ہے سپیکر اگوں مولوی لاؤنا اوکھا ہے حکومت وچوں جھوٹ کڈنا اوکھا ہے تے ویاہ والے دن بیوٹی پارلر چوں ووٹی تے ووٹا کڈنا اوکھا ہے کی گل کر رہے ہیں بڑیاں کڈنیاں اوکھیاں اوے بولو ہو رہا ہے کہ نہیں ہو رہا الف آیا سالال وحاجنے نو ٹیر کولے آندے کانو لا بیٹھا اوہ کوئی آج میں مرمت ٹھیک کر رہے ہیں نا آج دی تقریر یاد رکھو گے نا تے تانوں بھی پتر میں یاد رکھا اسی بھی بہت بڑیاں ایٹماں جی آتی اللہ اکبر اللہ کنے بیٹھے جے سنیا جے بڑے وڈے الف آیا سالال وحاجنے نو ٹیر کولے آندے کانو لا بیٹھا تینو حکم کستوری خریدنے داؤ ٹیر ہنگ جوین دے لا بیٹھا اس شاہتائی کی جواب دے سین جدی رقم نو ریت ملا بیٹھا نبی پاک نے پریشان سیدہ ختیجہ بھی فوت ہو گئی ہیں سرکار ابو طالب بھی فوت ہو گئے ہون مسئلہ سمجھ آؤ تانوں جدو زمین تے پریشان ہوئے نا اللہ نے کہا جبریل جلدی جا میرا یار زمین تے پریشان ہے اپا سیر کرا کے یار دا دل لائیے ہجرت والے سال چ نبی پاک نو معراج ہویا ہے تے غم دی حالت اج میں تانوں ایک مسئلہ دسن لگا ایتھے جڑا بچہ بہتا غم کرے ماں مرے باپ مرے قاری شفیق صاحب لوکی کی آندے نے اینوں نان کے لائے
ਇਹਨੂੰ ਦਾਦ ਕੇ ਲੈ ਜਾਓ, ਇਹ ਬੱਚੇ ਦਾ ਦਿਲ ਲੱਗੇ, ਪਰਾਂ ਲੈ ਜਾਓ इधर चाचे को मासे को फुफड़ को, क्यों जी इंजी है ना, दिल लगे। अल्लाह करीम ने फरमाया जबरील जी रब्बे जलील सुबहान अल्लाज़ी असरा बि अब्दिही लैला मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक्सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। अल्लाह वल्लों जबरील हुक्म होया इसे वेले जमीन दी तरफ दा जाओ, जाके मेरे महबूब नो अर्ज करी साडियां उल्फतां दा हक मुल पा जाओ, नाले सत्ता आसमानां दी सैर कर जाओ, अपनी दस दसा जाओ, साडी सुन सुना जाओ, छेती जावी जबरील ना देर लावी। लेके मेरे मुहम्मद नो ऐजे आ जा। जिब्राइल तू जाना ए गड़ियां सख्त हुंदियां नहीं इंतजार दियां, दिल दे बहरे अंदर ठाठा मार उठियां, अज उल्फता उस दिलदार दियां। अज जबरील ने वेख्या विच हुजरे हजूर आराम मारे नहीं, अखा नींद दे विच दिल जागदा है पर तारे दिल विदू रुको चाह रहे नहीं। कदमां वल खोलो के जबरील ने चल पैरां दी मार जगा रहे नहीं। अदब नाल जबरील ने अर्ज कीती तानू बारी ताला बुला रहे ने। फिर कहो सुभान अल्लाह। जिवें 3 किलियां तो जट मुँह बनाउंदा ना उंज बोलो। फिर भी तुहाडे अब्बे नहीं बोले, तुसीं बोले। जवाक जवाक बोलन दे सारे बोलो। अच्छा भी गल सुनो, जेड़े लोकी कहते हैं जी नबी नूं अपने वर्गा मनते हैं, वड्डे भरा जिन्ना मनने, मैं उन्होंने कहांगा जिहड़ा नबी नूं वड्डे भरा वर्गा मन्ने, अपने वर्गा मन्ने, मैं उन्होंने खनजीर मनना। जिहड़ा झूठ सा इल्जाम लावे मैं उन्होंने खनजीरां दा प्यो मनना। अच्छा भी जिहड़ा अर्ज करे वो आला या जिदे अगे अर्ज करे वो आला। उन्होंने वड्डियां नूं बोलन दो, चुप तुसीं नहीं बोलना, उन्होंने बोलन। या अल्लाह जेड़ा तेरे नबी ली ना बोले, सारी जिंदगी अपनी बुढ़ी अगे ते अपने शरीकां अगे भी ना बोले। लै हुण मैं वेखना मैं भी तुहाडे तुसीं बोल तवज्जो मेरे वाल बोलो बई। लोग कहंदे ने जी नबी नूं अपने वर्गा, जबरील नूरियां दा सरदार है। अल्लाह ने कहा मेरे यार अगे अर्ज करी, नूरी होके मुस्तफा अगे अर्ज करी। और तवज्जो बड़ा वड्डा जुमला है, ताडे मुंडे दी होवे जंज। कारी शफीक तेरे मुंडे दा नाम की है? उस्मान। हो गया ब्याह ओदा? चलो होर कोई मुंडा दसो। तेरा नाम की है? तेरा नाम की? तेरा नाम की? आहो अली। तेरा नाम आतफ नहीं ना होया जी? ते 5 साल होर ना कराई। लै आतफ ते अली इन्हां दी होवे जंज। इत्थे एक पुलिस अफसर भी मेरा यार सी, पता नहीं रियासत के की नाम सी यार, मोखल, वो रिटायर हो गए ने। हैं तवज्जो पुत्रो, 2 तुहाडे मुंडियां दा होवे ब्याह ते DC गुजरांवाला इहदी गंढ लैके मेरे को लाहौर जाए। डिप्टी कमिश्नर भी आतफ ते अली इहदा ब्याह है। चलो एक मुंडा और पा लेने। पुत्र तेरा की नाम है? हमाद भी पालो। हमाद तू की यतीम खाने जा रहा है भी तेनू ना विच पाइए। हसन भी पालो। लै भी ये 4 मुंडियां दी गंढ लैके मेरे को DC गुजरांवाला जाए गंढ लैके सुनिया ते बोलो बई चस नहीं आ जाए।
میں ہل جاواں بھی لمب نکل گئی بھی انہاں منڈیاں دا کنا کو تعلق ہو ڈی سی گنڈ لے کے آیا چلیا تیرے منڈے دی گنڈ ڈی سی لے کے جائے تے پیر زمین تے نہیں لگ دے تے جدے والا گنڈ نبیاں دے سردار کل فرشتیاں دا سردار گنڈ لے کے آئے فرشتیاں دا سردار گنڈ لے اللہ دی گنڈ لے کے آئے کہ سونے تو رب بلا رہے اچھا توجہ میرے وال بڑی وڈی گل سمجھاؤں لگا ہے میں آواں کجرا لے تسی جاؤ کجرا لے کجرا لے تو جاؤ لاہور لاہوروں جاؤ سورے سورے جاؤ سورے دو سورے بھی تو ہندے ہی نے نا مولیاں 3-4 بھی ہندے بھئی توجہ پتر چپ جدہ تو سوریاں دے واس پائیں گا نا پھر تیرے ہاتھ سے مک جانے ہاں جی جدہ تو خالی مڑیا نا اتھو گلی چروندہ ہمیں کریں گا اللہ توجہ گل سنو برے وڈی اوے بولو اے تسی جاؤ سورے تے تاڑے انتظار ویچ کھڑا ہوئے نواز شریف ہائے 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 زرداری نہیں وہ دا نانی لئی دا ماما میں نے جیل کراؤنی وہ تے اپنے توجہ میرے وال ایدر ویکھو ہوئے پترو تاڑے انتظار چ کھڑا ہوئے عمران خان تے لوکی آکھن گے بلے بھئی پھلانے دے انتظار چ پورا شہر ہی کھلوتا ہی میں موکل صدوہ چ کوا چلیا جدے انتظار چ تیرا حکمران کھلوے انہوں اچھا مننا ہے جدے انتظار چ 1.25 لاکھ نبی کھڑے ہونا ہائے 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 چاسنی آگی قسمیں موکل صدوہ آلے ہو دل جت لے آئے اور قسمیں میرا دل جت لے آئے جاگ سچ پہنچے محمد پیارے تسا کہنا پیارے جاگ سچ پہنچے محمد پیارے نبی سر کھڑے سب انتظار چ سارے تا جبریل نبیاں چے اعلان کیتا سب ٹھیک کر لو امام آ گیا ہائے ہائے 1.25 لاکھ نبی انتظار چ کھڑے اچھا توجہ میرے وال جدو سرکار نے نماز پڑھائی ہونی اللہ اکبر تے نبی کریم نے سلام پھیریا ہونا ہے السلام علیکم ورحمت اللہ تے نبیاں کی کیا ہوئے گا اقصا دیوی جی پڑھ کے نماز پیچھے تیرے نبیانوں بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں ذرا صاحب نے کہنا نا اچھا یار ایک گل سنو جڑا زور دی نات دا منکر روے چپ باقی گواہی پا دو حضور دی نات تسا کہنا تیرے جا کوئی نہیں مینوں پتہ لگے حضور دی محبت چ بول رہے نبیانوں بھی کہنا پیا تیرے جا اس رات دے تارے دس دینے اج پلک سجایا جانا ہے غاراں وچ رومن والے نوں مہمان بنایا جانا ہے صفا بن کے کھلونا ملائکہ نے راہ مل کے بہنا نبیاں نے راہ مل کے بہنا نبیاں نے راہ مل کے بہنا نبیاں نے محبوب دا سارے عرشیاں نو محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے
ہاں میں پڑھا توجہ میرے وال ذرا جملہ سننے والا ہی بڑے بڑے جملے پڑھن لگا میں حضرت یوسف علیہ السلام ملے نبی پاک دا چہرہ تکیا ہے اچھا پھر کیسی چاس صحیح ہوئے گی جدو نبیاں نے نبی نو تکیا سونے نے سونے نو تکیا توجہ اچھا بھئی یہ شیر میں پڑھا چاس ہو رہے تسی سنو چاس ہو رہے تے حضرت یوسف سامنے ہون تے نبی پاک سامنے ہون تے یوسف علیہ السلام پڑھن کنا سونا سونے سونے نو بنایا سونے آدھے مان ٹوٹ گئے ہونے ورگانا دنیا تے آیا سونے آدھے مان ٹوٹ گئے اللہ جاندہ مصطفیٰ نو بیکھیا نا تے کہندے نے میں صدقے سونا مکڑا جگ ویکنے دا پکڑا ویکاں تے کٹ جے دکڑا دل راہ وے سکڑا ٹھر جانیاں کیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجری دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں میں چن کہاں انصاف نہیں میں چن کہاں انصاف نہیں چند تے چہرہ صاف نہیں چن آپ پکھا دید داؤ پجلا کے اندہ عید داؤ یہ چن کچھ دا کہونے سورج دی نیوی تہونے یہ یوسفان دی واہ نہیں اچھی لیندہ سا نہیں ایک بار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنا دلال نو مصور نے پاس انتہا کر سنی بڑی ریت دینا تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا تے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ پتہ کی کہندے نے تسا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمادی جتھے نیوی پالی نبیاں نے اکڑاکا نکل لگا جڑے وڈے پراور کیاں گلا کردے نے چلیا سانو سونا جتھے نیوی پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی میرا نبی اماماں دا نال سرور دو جہانا دا میور درود سلامہ دا آ مرشد نبی نو من سجنا تینو عظمت ملے سلامہ دا کوئی نیوں وارو بندہ جند نمانی دا لگیے تے کٹ ملدانی پانی دا سامنے حوض دزدا ایک پیر حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آ اے چٹھی اسمانوں سرور احمد نو آئی آ میں پوچھ دا پلک دے تاریانو دنیا سوہن گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بنے زینت اسمان دیجے چاک چاک نظرہ ہلے کی مار دے جے منو پلک دے تاریاں جواب دیتا ساڑی پہ ذرا نہ جام دیئے واسی چلے موکل ویچی آ جائیے جتھو باز قرآن دی آم دیئے اللہ لوکی آندے سی ایدہ فرش تے نانی رہنا اِنَّا آتَيْنَكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ کہندہ سونیا تیرے دشمنی بے نام و نشان رہن گے تیرا نام قیامت تک گونجتا رہے گا
مشرق چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، شمال چ میرے محمد دا نام، جنوب چ میرے محمد دا نام، ہندے چ میرے محمد دا نام، چڑھدے چ میرے محمد دا نام، دکھن چ میرے محمد دا نام، پربت چ میرے محمد دا نام، ظاہر چ میرے محمد دا نام، باطن چ میرے محمد دا نام، لو چ میرے محمد دا نام، قلم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، ارپا چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، سورج چ میرے محمد دا نام، سیرت چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، ارپا چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، جہاد چ میرے محمد دا نام، غزوہ چ میرے محمد دا نام، بدر چ میرے محمد دا نام، خیبر چ میرے محمد دا نام، خندق چ میرے محمد دا نام، تبوک چ میرے محمد دا نام، شانلہ چ میرے محمد دا نام، آنا چ میرے محمد دا نام، خلق چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، ویار چ میرے محمد دا نام، ابار چ میرے محمد دا نام، حجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، چراغ چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، حرفہ چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، لو چ میرے محمد دا نام، مبعوث چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، قرائت چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موتا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، مشکات چ میرے محمد دا نام، حدیثاں چ میرے محمد دا نام، تفسیراں چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، معراج چ میرے محمد دا نام، اقصی چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، صلح چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، خطابت چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ویژن چ میرے محمد دا نام، ضلعاں چ میرے محمد دا نام، سیلاں چ میرے محمد دا نام، ٹونا چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، میں مقدی گل مکا دیواں او تھاں تھاں نہیں جتے میرے محمد دا نام نہیں، سب کہہ دو صلی اللہ نبی پاک معراج تے گئے، اللہ نے نمازاں دتیاں، روزے دیتے، بولو کی دتیاں؟ 50 نمازاں دتیاں، نبی پاک واپس گئے، پھر گئے، اللہ نے کہا سونے 5 پڑھن گے میں 50 دا ثواب دواں، کئی بابے آندے نے ایک پھیرا اور واجدہ تے گل ہی مک جاندی، کئی بندے آندے اور میں گل کراں جڑے کرسیاں تے بیٹھ کے نماز پڑھ دین،
इन्हां नूं चाहीदा है कि ये इमाम मस्जिद कारी शफीक साहब नूं कहण, कारी साहब मगरब इशा फजर एक रकू मगरब एक रकू इशा एक रकू फजर च पढ़ो। कारी साहब कहण क्यों बीमार ने? उन्होंने कहा जी असी बीमार हाँ, असी कुर्सियां ते बैठे हैं, असी लत्तां ते पैरां नाल चल के कुरान नहीं सुनना, कन्नां नाल सुनना है। ते तुसी कुरान पढ़ना शफा कहंदे जे, कुरान सुनना शफा कहंदे जे। कारी साहब तुसी कुरान सुनाओ सानू शफा लगे। आज कितने दोस्त अहबाब हैं हजूर की मोहब्बत में, कमली वाले का प्यार में, कमली वाले की मोहब्बत में कुरान पढ़ें, हजूर की मोहब्बत में हदीस पढ़ें। और मेरे भाइयों मिराज दी रात नमाज़ां मिलियां, सानू नमाज़ां पढ़नियां चाहिए, सानू कुरान पढ़ना चाहिए, सानू हदीस पढ़नी चाहिए, नमाज की पाबंदी करनी चाहिए। मिराज चो जो मिलया नमाज पढ़िए। अस्सलातु मिराजुल मोमिनीन, नमाज मोमन दी मिराज, उच्ची बोलो नमाज मोमन दी मिराज है। हजूर दे नाल सच्चा प्यार करो। मेरे दोस्तों ऐ थले कलीन विछाउणे ने ते मैनू आंदे